حاصل کر لیں۔ اچھا جناب، اب رکن شورا حاجی اظہر ہماری ذہنی آزمائش کے منچ کی زینت بن گئے ہیں، تو ایک خوبصورت سیگمنٹ ہم چاہتے ہیں ان سے کروائیں، اور یہ ہمارے ابو البیان اور ان کے بیان دنیا بھر میں سنے جاتے ہیں۔ تو آج چونکہ پنجاب میں ہے نا، تو پنجابی زبان میں رکن شورا اظہر بھائی ہمیں کوئی سبق آموز واقعہ سنائیں، اور تمام اسلامی بھائی جو یہاں موجود ہیں، دوسرے ہال میں موجود ہیں، بہت غور سے سنیں گے، کیونکہ یہ جو بیان کریں گے اسی کے اندر سے میں نے بلکہ اظہر بھائی نے ہی انشاءاللہ آپ سے سوال کرنے ہیں اور آپ نے جواب دینے ہیں۔ اظہر بھائی سے گزارش کرتے ہیں ہمیں کوئی پیارا سا سبق آموز واقعہ سنائیں۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید المرسلین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلکہ واصحابکہ یا حبیب اللہ۔ الصلاة والسلام علیکہ یا نبی اللہ وعلی آلکہ واصحابکہ یا نور اللہ۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایک حدیث پاک دا مفہوم ہے، جڑا بندہ یہ چاہتا ہے کہ اللہ پاک دی بارگاہ پیش ہوندے وقت اللہ پاک اس تو راضی ہوئے، اس نو چاہیے کہ میرے تے زیادہ درود پڑھیا کرے، چوکھا درود پڑھے، انشاءاللہ اللہ دی رضا نصیب ہوئے گی۔ صلو علی الحبیب صلی اللہ علی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ منڈی بہاؤالدین ضلع، اس دے بہت سارے ضلع گجرات، ضلع منڈی دے نوجوان دوسرے ملکاں چ بھی نے، اج بھی بڑی تعداد وچ نوجوان نظر آ رہے ہیں۔ قرآن پاک دی ایک آیت، وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ۔ سورہ رحمان دی اس آیت دی تفسیر صراط الجنان تو ایک بڑا ہی سبق آموز اور بڑا ایمان افروز واقعہ میں تو انہوں سنانا چاہنا ہے، بڑی توجہ نال سنیا جائے۔ مسلمانہ دے دوسرے خلیفہ حضرت سیدنا عمر فاروق اعظم رضی اللہ عنہ، انہ دے مبارک دور خلافت ایک گبرو جوان بڑا ہی پرہیزگار، بڑا ہی نیک، بڑا ہی متقی سی۔ حضرت عمر رضی اللہ عنہ ان دی عبادت دیکھ کے حضرت عمر بھی حیران رہ جاندے سی، کتنا نیک لڑکا ہے۔ عشاء دی نماز پڑھن تو بعد وہ اپنے ابا جی دی خدمت واسطے جایا کرتا سی۔ رستے ایک عورت انہوں اپنی طرف بلاندی سی، چھیڑ دی سی۔ نوجوان اندے وال دھیان کیتے بغیر نظراں چکا کے، اپنی اکھیاں چکا کے گزر جاندہ سی۔ ایک دن شیطان نے ورگلایا تے وہ نوجوان شیطان دے چکر چاہ کے، شیطان دے ورگلانے تے اس عورت دی دعوت تے برائی دے ارادے نالوں دے کارول چل پیا۔ جدوں اس عورت دی طرف انہیں قدم ودایا، انہیں دروازے پہنچیا، تو اللہ پاک دا فرمان یاد آ گیا، ان الذین اتقوا اذا مسهم طائف من الشیطان تذکروا فاذا هم مبصرون۔ ترجمہ کنز العرفان۔ بے شک جب شیطان کی طرف سے پرہیزگاروں کو کوئی خیال آتا ہے تو وہ فوراً حکم خدا یاد کرتے ہیں، پھر اسی وقت ان کی آنکھیں کھل جاتی ہیں۔ اس آیت مبارکہ نو یاد کر دیں، اس نوجوان دے دل تے اللہ پاک دے خوف دا اس قدر غلبہ ہویا، اللہ دا خوف اس تے طاری ہو گیا، وہ بے ہوش ہو کے زمین تے گر گیا۔ کئی دیر تک، بڑی دیر تک دو کر نہیں پہنچیا۔ ان دے ابا جی، ان دے والد صاحب پریشان ہو گئے، پریشان ہو کے انہوں لب دے مدینے دی گلیاں اسے پہنچے جتھے وہ نوجوان بے ہوش ہو کے گریا پیا سی۔
تے نوجوان نو انہوں نے کچھ لڑکیاں نو بلا کے اٹھایا، کر لے کے آئے، ہوش جدوں نوجوان آیا واقعہ پوچھیا پتر کی ہویا، اس نوجوان نے دسیا کہ اس طرح ایک عورت مینوں اپنی طرف بلاندی سی، گناہ دی دعوت دیندی سی، اج میں اودے گھر دی طرف قدم رکھیا، پھر اللہ دا پاک کلام قرآن مینوں یاد آ گیا۔ اودے ابا جی نے پوچھیا کیڑی آیت تینوں یاد آئی؟ انہیں پھر ایک آیت پڑھ کے یہی سنائی جیڑی انہوں اس دے دروازے تے یاد آئی سی، ان الذین اتقوا اذا مسهم طائف من الشیطان تذکروا فاذا هم مبصرون، کہ جدو شیطان دی طرفوں پرہیزگاراں نو کوئی خیال آندا ہے تے انہاں نو اللہ دا حکم فوراً یاد آ جاندا ہے تو اس سے وقت انہاں دی اکھاں کھل جاندیاں نے۔ جدو اس نے دوبارہ آیت پڑھی اس نوجوان نے چیخ ماری اللہ دے خوف دے غلبے نال، اوتھے ہی گریا کہ اوندا دم نکل گیا، یعنی اوتھے ہی فوت ہو گیا۔ اس نو رات ہی غسل کفن دے کے اس دے جنازے دا اہتمام کر کے اوندا دفن کر دیتا گیا، اور صبح حضرت عمر رضی اللہ عنہ جدو واقعے دا پتہ چلیا آپ اندے کر گئے، تعزیت کی تھی اندے ابا جی نال، پھر اس دی قبر تے حضرت عمر رضی اللہ عنہ تشریف لے گئے، اور جا کے حضرت عمر رضی اللہ عنہ نے دی قبر تے جا کے قرآن پاک دی آیت پڑھی، سورہ رحمان دی آیت، فرمایا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ، جڑا بندہ اپنے رب دے حضور کھڑے ہون تو ڈریا اندے واسطے دو جنتاں نے۔ تو قبر دے اندر اس نوجوان نے جواب دیتا یا امیر المومنین بے شک میرے رب نے مینوں دو جنتاں عطا فرما دیتیاں نے۔ اے میرے پیارے پیارے سونے سونے اسلامی پراؤ تے مدنی چینل ویکھن والے ہو، اس واقعے دے اندر ساڑھے واسطے زبردست درس ہے کہ شیطان گناہ دی ترگلان دی کوشش کرے گا، لیکن اپنے رب دا حکم یاد رکھو، ایک دن اسی مر جانا ہے، دنیا چھڑ جانا ہے، صدا اتھے نہیں رہنا، لہذا اپنے آپ نو گناہاں تو بچا کے، برائی تو بچا کے، بے حیائی تو بچا کے، پاکیزگی نال زندگی گزار کے چلے جائیے، کامیاب ہوئیے۔ جڑا اللہ اور رسول دی فرما برداری کردیاں دنیا تو چلا گیا، اور اس واقعے تے وچ اس نوجوان دی کامیابی اور اس دے واسطے جڑا انعام ہے اس دا کڈا پیارا ذکر کیتا گیا ہے۔ لہذا جتنے بھی نوجوان سن رہے نے، جتنے بھی نوجوان دنیا پر مدنی چینل تے سن رہے نے، آؤ آج سارے نیت کریے کہ انشاءاللہ الکریم اسی اللہ دی نافرمانی دے وال قدم نہیں ودانا، اللہ دی نافرمانی وال نہیں چلنا، اللہ دی ناراضی والے کام چ نہیں چلنا جندے وچ اللہ رسول دی رضا ہے، اللہ رسول راضی نے، انشاءاللہ سی وہی کام کرنے لے۔ دعوت اسلامی دا سونا سونا اے ماحول سانو اے درس دیندا ہے کہ اسی سارے رل ول کے نیکی دی دعوت نو عام بھی کریے، خود بھی گناہاں تو بچیے تے دوسریاں نو بھی بچائیے۔ اللہ پاک سانو سب نو عمل کرن دی توفیق بھی عطا فرمائے، اور برائی اور بری سوچ اور برے عقیدے اور برے اعمال تو اللہ ہمیشہ بچا کے رکھے۔ آمین آمین بجاہ خاتم النبیین صلی اللہ علیہ وسلم۔ ہن پیارے اظہر بھائی تہاڈا بیان ماشاءاللہ اردو وچ بھی بڑا پیارا، پنجابی وچ بھی بڑا نرالا۔ ہن تسی تہاڈے ہی بیان وچ کوئی سوال ساڈے حاضرین دے وچ کرو تو جو جواب دے گا انشاءاللہ اسی انہاں نوں تحفہ پیش کریں گے۔ ماشاءاللہ پنجابی تسی بھی بڑی پیاری سیکھ لی ہے الحمدللہ۔ آئی ایم ٹرائنگ ٹو اسپیک، تھوڑی بہت غلطی ہو جاتی ہے، ساڈے نال رہو گے تو انشاءاللہ اور سیکھ جاؤ گے انشاءاللہ تسی تواڈے نال رکھ لو سانو، اسی حاضر ہاں انشاءاللہ۔ پنجاب آندے جاندے رہو گے تو انشاءاللہ بہت سکھات آئیں گے انشاءاللہ۔ لو جی عبدالحبیب بھائی دا حکم ہے تے نال تانوں ساریاں واسطے تحفے بھی لے کے آ رہے نے ساڈے اسلامی بھائی۔ ماشاءاللہ۔ سب تو پہلے تے میں ہی پوچھاں گا کہ قرآن پاک دی ایک سورت، اس دی ایک آیت دی تفسیر بیان کیتی گئی ہے، کیڑی سورت دی آیت دی تفسیر جو ہے واقعہ بیان کیتا گیا ہے؟ چلنے جناب، سورت دا نام دسنا ہے۔ سورت دا نام آسان کر دیا تسی ماشاءاللہ۔ چلنے جناب، جنہوں نے غور سے سنا ہوگا وہ جواب دے دیں گے ماشاءاللہ۔ جناب نام بھی بتائیں گے، کہاں سے آئیں یہ بھی بتائیں گے۔ جی آواز، چلے مائک کا پرابلم ہے، سید صاحب آگے سے سوال لے لیں۔ جی انشاءاللہ جی آگے جی تواڈے کول آگے جی ساڈی اسی جی مدینہ جی چلے شفیق بھائی پوچھیں۔ جی السلام علیکم وبرکاتہ۔ چلے سید صاحب ان سے دوسرا والا سوال لے لیں گے، جی پہلا ان کی باری ہے۔ جی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ عبد اللہ۔ الرسول اتاری پنڈی مگو سے۔ پنڈی مکو، جی کیا بات ہے۔ سورہ رحمان سے۔ سورہ رحمان جناب، سورہ جواب درست ہے۔ سبحان اللہ۔ انہاں نو تحفہ پیش کرو جناب۔ ماشاءاللہ، ان کو انشاءاللہ عز و جل حضرت عیسیٰ علیہ السلام اور حضرت مریم رضی اللہ تعالیٰ عنہ کی پاکیزہ زندگی،
पाकीज़ा सीरत का मुनफरिद बयान सीरत ईसा और मरियम 70 वाह। सफ़हात पर मुश्तमिल है। ये मुफ्ती कासिम साहब ने जो तहरीर की है, ये अभी न्यू आई है अब्दुल हबीब हाँ भाई। ये तो बिल्कुल इनको न्यू तोहफे है, में दिया बिल्कुल न्यू है। मैंने भी आज पहली बार इसका टाइटल सुना है, सफ़र में है, शायद पता नहीं चला। तो ये तो पढ़ने वाली किताब है और सुभान अल्लाह क्या अजीम हस्तियाँ हैं, सुभान अल्लाह। जी मैं तो समझता हूँ कि ये अगर गैर मुस्लिमों को भी तोहफे में दी जाए ना कि इस्लाम हज़रत ईसा और बीबी मरियम के बारे में क्या अकीदा रखता है, तो इंशाल्लाह कई लोग उसमें भी अल्लाह की रहमत से हमारे करीब आ जाएंगे इंशाल्लाह। जी सही। अज़हर भाई एक और सवाल कर लें। सूरह रहमान दी तफसीर केड़ी तफसीर जो है वाकया बयान किया गया है? तफसीर दा नात चाहिए, जी तफसीर का नाम दसना है। तफसीर दा नात दसना है। अस्सलामु अलैकुम रहमतुल्लाहि व बरकातुहू। वालेकुम अस्सलाम रहमतुल्लाहि व बरकातुहू। सिरातुल जिनान। जी जी अज़हर भाई जी जवाब बिल्कुल दुरुस्त है। सुभान अल्लाह, भी सिख चले हैं ਤੁਹਾਡੇ ਕੋਲੋਂ। क्या बात है, क्या बात है। एनर्जी है माशाल्लाह अजहर भाई। ਤੁਸੀਂ ज़हनी आजमाइश सीख गए, ਅਸੀਂ पंजाबी सीख गए। ਅਸੀਂ ज़हनी आजमाइश से देख देख के ਤੁਹਾਨੂੰ सीख लिया। क्या बात है। चले जनाब, मैं वैसे ही ढूंढ रहा था कोई दूसरा इस्लाम पे करने वाला आ जाए ज़हनी आजमाइश। चले इंशाल्लाह। इन्हें इंशाल्लाह बहुत ही प्यारी किताब है, मकतबतुल मदीना ने भी नई नई आई बिल्कुल किताब, और किताब का नाम है झूठ। चलें एक और सवाल कर लें, आखिरी सवाल कर लें। किन्हां दे दौरे खिलाफत दा वाकया बयान किया गया है? कौन से खलीफा का दौर था? सुभान अल्लाह। जनाब कौन जवाब देगा? वालेकुम अस्सलाम रहमतुल्लाहि व बरकातुहू। वालेकुम सलाम व रहमतुल्लाह। मेरा नाम अली अब्बास अस्तारी है। ਤੁਸੀਂ भी पंजाबी च गल करो ना। हाँ, अली बास मेरा भाई। नाम अली अब्बास कादरी है ठीक है, और ये दौरे फारूक आजम च। माशाल्लाह माशाल्लाह। जनाब, जी जवाब बिल्कुल दुरुस्त है। माशाल्लाह माशाल्लाह। नहीं भी तोहफा पेश करें। इनको इंशाल्लाह अज़्ज़वजल आशिक अकबर, जिसमें छह बड़े रसाइल, माशाल्लाह। 2 छोटे रसाइल, ये इनको तोहफे में। वाह भाई वाह, माशाल्लाह। अज़हर भाई खुशखबरी बहुत हुजूर। बहुत शुक्रिया। जी खुशखबरी आ गई। एक और मस्जिद के लिए हमारे इस्लाम में तशरीफ लाए हैं। क्या बात है। ये बराबर हॉल वालों को भी इजाजत है, वो लोग भी आ सकते हैं यहाँ पर मस्जिद के लिए। माशाल्लाह माशाल्लाह, क्या बात मिलके है। नारा लगाएंगे, मस्जिद परो तहरीक, जारी रहेगी, मस्जिद परो तहरीक। जारी रहेगी। माशाल्लाह ये माशाल्लाह माशाल्लाह हमारे इस्लाम में बुजुर्ग इस्लाम भाई हैं, माशाल्लाह। ये तशरीफ लाए हैं। अल्लाह कबूल करे और ये मस्जिद आपके लिए, आपके पूरे खानदान के लिए जन्नत में घर का सबब बना दे। बहुत बहुत शुक्रिया, जज़ाकल्लाह। आइए नाज़रीन, हम अपने मुकाबले की तरफ आते हैं। देखते हैं हमारा स्कोर बोर्ड हमें क्या बता रहा है। मुकाबला भी चलता रहेगा, मस्जिदें भी बनती रहेंगी, इल्म दीन भी सीखते रहेंगे। सुभान अल्लाह, मुकाबला बिल्कुल बराबर बराबर है जनाब।